جدو شیش بات نے نبوت نے ملی ہے آ
شاید ابا جان نے بھی اس نام کو چنیا ہے آپ نے اس نال لکڑ نو پکڑیا چوں کے اکھاں دے لایا سبحان اللہ چوں کے اکھاں دے لایا اللہ دی بارگاہ وچ حضرت سیدنا جبرائیل پاک آئے ہیں سونیا اسی